مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں۔ جنہ دائے عقیدہ میرے نال شامل ہو جاؤ، اللہ سونا حاضری قبول فرمائے۔ یا مصطفیٰ، سارے ثنا خان بن جاؤ۔ یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں، کنوں کواں تیرے جیا، تیرے جیا کوئی نہیں، کنوں کواں تیرے جیا، آقا تیرے جیا کوئی نہیں۔ اقصاں دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے، اقصاں دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے، نبیاں نو وی کہنا پیا سونا تیرے جیا کوئی نہیں، نبیاں نو وی کہنا پیا تیرے جیا کوئی نہیں۔ نبی بول پے امتی تسی کدوں بولو گے؟ یا مصطفیٰ، یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں، کنوں کواں تیرے جیا، آقا تیرے جیا